ایہہ ریاست 15 مارچ 1846 کی جموں نے راجہ گلاب سنگھ تے انگریز سرکار نے بشکار اک معاہدے موجب وجود وچ آئی۔ اس نویں ریاست وچ علاقہ جموں نے علاوہ وادی کشمیر، لداخ، گلگت تے علاقہ پیر پنچال وی شامل کیتا گیا سا۔ پیر پنچال نا خطہ وادی کشمیر نے جنوب تے جنوب مغربی پہاڑی چوٹیاں تھی شروع ہوئی پونچھ، راجوری، میرپور، بھمبر، اوڑی تے مظفرآباد توڑی چلیا گیا ہے۔ 1947 نے واقعات مگروں حد متارکہ، جس کی لائن آف ایکچوئل کنٹرول وی آکھنے ہن، خطہ پیر پنچال نے عین بشکار قائم ہوئی گیا تے علاقہ میرپور، کوٹلی، باغ، راولاکوٹ تے مظفرآباد سرحد نے اس پار رہی گئے۔ پر سرحد نے دوواں پاسے رہنے آلے لوکاں نی نہ صرف زبان اک ہے، تہذیبی تے ثقافتی ورثہ وی سانجھا ہے۔ سگوں لوکاں وچ آپسی رشتے داریاں وی قائم ہن۔ اس خطے وچ دو طرح نے قبائل آباد ہن، یعنی گجر بکروال تے پہاڑی قبائل۔ گجر اور بکروال، جنہاں نا تاریخی پس منظر تے ثقافتی ورثہ بڑا قدیم تے انہاں نی ماں بولی گوجری زبان ہے۔ گجراں نی بڈی تعداد نی روزی روٹی نا دارومدار مال بچھا پالی تے نکے نکے بڈھاں وچ ہل باہی تے ہونا ہے۔ ایہہ لوک عام طور پر جنگلاں تے بیکاں نے نیڑے کچے گھر کوٹھیاں وچ بسنے تے نیچ قبائلی طرز زندگی گزارنے ہن۔ گجراں نا اوہ طبقہ جیہڑا خانہ بدوش یا، بھیڈاں بھارو نے کھلیاں تے اجڑاں سنگ گھوڑیاں پر مال سمیان لدی کے گھاہ پٹھے نی لوڑ وچ اک جگہ تھی دوجی جگہ نقل مکانی کرنا، تمبوآں وچ رہنا، ڈھوکاں، مرگاں تے بیکاں وچ اکیر بالنا تے ڈیرے لانا یا، انہاں کی بکروال آکھنے ہن۔ پیر پنچال نے خطے نی رہتل نا سب تھی بڑا حصہ پہاڑی قبائل پر مشتمل ہے، جیہڑے اتھوں نی جدی پشتی قبائل منے جانے ہن۔ ایہہ اوہی قبائل ہن جنہاں کی تاریخ وچ کشمیر نا محافظ تے نگہبان نا ناں دتا گیا ہے۔ انہاں نیاں بستیاں ایکچوئل لائن آف کنٹرول نے ارار تے پار دوواں پاسے کھنڈیاں نیاں ہن۔ پہاڑی لفظ تھی مراد بھاویں پہاڑاں وچ رہنے آلے لوکاں نی ہونی ہے، پر ریاست جموں کشمیر وچ پہاڑی اس قبائل نی شناخت نی علامت ہن جنہاں نی ماں بولی پہاڑی زبان ہے تے جیہڑے خطہ پیر پنچال وچ آباد ہن۔ مشہور انگریز سیاح فریڈرک ڈری ہوراں اپنی کتاب The Northern Barrier of India وچ پہاڑیاں کی اک مضبوط، محنتی تے چلبلی طبیعت آلے طاقتور قبیلے نے طور پر شناخت کیتی ہے، جنہاں نی مادری زبان پہاڑی ہے۔ پہاڑی بتھیریاں ذاتاں تے فرقیاں وچ بنڈے نے ہن، جس طرح ملک، جرال، چب، سدھن، تھکیال، ڈھونڈ، ڈھمال، پیروزال، کھگڑ، کھکھے، بمبے، جٹ، راٹھور، دھمال، سید، قریشی، پٹھان وغیرہ۔ بھاویں ہن پکے مکان بنانے نا رواج پینا پیا آ، پر ہلے وی گراواں وچ مکان لکڑی، پتھر تے گارے نے استعمال نال تیار ہونے ہن۔ مکان دو چھتے ہونے ہن۔ بلنے حصے کی ڈب آکھیا جانا ہے، جتھے ڈنگر بچھا بدھیا جانا آ، یا فیر سیالے وچ ڈیرا وی دھریا جانا آ۔ اپرلا حصہ کھلے پسار، بیٹھک، کوٹھار آلے کمرے تے رسوئی خانے وچ بنڈیا نا ہونا آ۔ رسوئی کی بڑے سلیقے تے صفائی نال رکھیا جانا آ۔ چلھے نے نیڑے کھیڑے بنائے جانے ہن، جنہاں اپر کالسیریاں چترکاری کرنیاں ہن۔ رہتل نی خوراک بڑی سادہ تے سوادلی ہونی ہے۔ پھیری ویلے شیریں چاہ تے مک نے پھلکے پسند کیتے جانے ہن، جدکہ غریب گھراں وچ قہوے تے ستو نا استعمال وی ہونا آ۔ دیہاڑی لسی، روٹی، ساگ تے لون مرچی نی چٹنی عام طور پر کھادی جانی اے، جد کہ رات ویلے دال، چاول، ککڑ، ماس تے کڑھی وغیرہ پروسے جانے ہن۔ خطہ پیر پنچال نی رہتل نا بڑا پہاڑی حصہ روایتی پوشاک لانا آ۔ مرد کھلی سلوار، لمی قمیض، واسکٹ، لنگی، صافہ یا فیر کلے ور پگڑی، مونڈھے ور چٹی پٹی تے ہتھ وچ بیت یا سوٹی رکھنے ہن۔ گراں نیاں کالسریاں تاجکستانی ٹوپی، لما چھپرا سر ور رکھنیاں ہن۔ چھیٹ نے سوٹ پسند کرنیاں ہن۔ عام طور پر ایہہ چھیٹ نی کرتی تے سلوار لانیاں ہن۔ کڑیاں تے مٹیاراں چاندی نے گہنے زیب تن کرنیاں ہن۔ انہاں زیوراں وچ حمیلاں، دولڑے، مریدے، لونگ، چھلے، سونے نیاں چھاپاں تے گانی قابل ذکر ہے۔ لوک ادب کسے وی علاقے نی عوامی زندگی نا شیشہ ہونا اے، جس وچ اتھوں نی رہتل نی طرز زندگی لشکنی رہنی اے۔ پیر پنچال نے علاقے نے عوام نا لوک ورثہ وی بڑا مٹھا، رسیلا تے سوادلا ہونا اے۔ تارے لگ گئے نے چنیاں تے، قبر اپر لکھی مرساں، ساڑا کوئی نہیں دنیا تے۔ چن ماڑا چڑھیا وے جائی لگاساں موٹے، ماڑے دل وچ بسیا نہ جایا اٹھے۔ ملیا ضرور ماڑی جان وے۔